آزاد کشمیر انتخابات دا دوجا مرحلہ پولنگ شروع ہو گئی۔ آزاد کشمیر قانون ساز اسمبلی دیاں 21 نشستاں اتے انتخابی دنگل سج گیا۔ مظفرآباد ڈویژن دی نو تے مہاجرین دی 12 نشستاں اتے پولنگ ہو رہی ہے۔ مجموعی طور اتے 12,48,000 ووٹرز اپنا حق رائے دہی استعمال کر رہے نیں۔ مظفرآباد دیاں نو نشستاں اتے 208 امیدوار مدمقابل، مہاجرین دے 12 نشستاں اتے 148 امیدوار وچ جوڑ پائے گا۔ اس حوالے نال ہور گل کراں گے لاہور توں اپنی نمائندہ عمارہ خان نال۔ جی دسو، کیہو جہی گہما گہمی ہے کشمیری مہاجرین دے لئی؟ ملک بھر وچ پولنگ سٹیشنز قائم کیتے گئے ہن۔ کی گہما گہمی ویکھ رہے ہو تسیں پولنگ سٹیشناں اتے؟ کنے ووٹرز وکھائی دے رہے نیں؟ جی بالکل، آزاد جموں کشمیر دے قانون ساز الیکشن دا ایہہ دوسرا مرحلہ ہے، جیہدے وچ کشمیر مہاجرین دے لئی 12 نشستاں مختص کیتیاں گئیاں سی۔ اج اتوار دا دن ہے تے اج پولنگ دا وی دن ہے، عام انتخابات دا دن ہے۔ اج پولنگ دی گل کیتی جائے، ووٹرز دی گل کیتی جائے تے کیونکہ اج اتوار ہے تاں لاہوریاں دا دن ہے، چھٹی دا دن ہے تے ہلے تک کوئی ایسی گہما گہمی نظر نہیں آئی۔ آہستہ آہستہ ووٹرز آنا شروع ہو چکے نیں۔ اگر کل ووٹرز دی تعداد کیتی جائے تے گل کیتی جائے تے 6700 کل ووٹرز نیں۔ لاہور دے وچ دو حلقے بنائے گئے نیں، حلقہ ایل اے 34 تے حلقہ ایل اے 41، جیہدے وچ لاہور دے وچ 13 پولنگ سٹیشنز بنائے گئے، جیہدے وچ تن مرداں واسطے، تن خواتین واسطے تے باقی جیہڑے ست ہے اوہ مشترکہ پولنگ سٹیشنز لاہور دے وچ قائم کیتے گئے نیں۔ میں اس ٹائم موجود ہاں لاہور ایل سی یونیورسٹی دے باہر تے ایتھے وی پولنگ سٹیشن بنایا گیا۔ پولنگ ایجنٹس میرے پچھے موجود نیں تے جیسے جیسے ووٹرز آ رہے نیں، اوہ اندر جا رہے اپنا حق رائے دہی استعمال کرن دے واسطے۔ اگر میں امیدواراں دی گل کراں تے ایتھے حلقہ جیہڑا ایل اے 34 ہے، اوہدے وچ جموں 1 وچ پاکستان مسلم لیگ نون دے ناصر احمد ڈار نوں امیدوار نامزد کیتا گیا ہے، جبکہ پاکستان پیپلز پارٹی دے ٹکٹ ہولڈر ریٹائرڈ کرنل قدیر چوہان تے ایہدے نال نال استحکام پارٹی دے بلال بٹ آپس وچ مد مقابل نیں، کیونکہ ایہہ آزاد امیدوار ہے تے آزاد امیدواراں دا آپس وچ سخت مقابلہ سانوں دیکھن نوں نظر آ رہیا ہے۔ ہر طرف گہما گہمی آہستہ آہستہ نظر آندی جا رہی ہے۔ ایتھے بینرز لگے ہوئے نیں، اک سائیڈ تے پاکستان مسلم لیگ نون دا پولنگ بوتھ بنایا گیا، اس سائیڈ تے پاکستان پیپلز پارٹی دا پولنگ بوتھ بنایا گیا تے کیونکہ آزاد امیدوار ہے تے ایہناں دا مقابلہ سخت تے کانٹے دار سانوں دیکھن نوں مل رہیا ہے۔ تھوڑی دیر پہلے ایسے حلقے دے جیہڑے امیدوار ہے، اوہ وی آہستہ آہستہ آنا شروع ہو گئے سی، اپنا اپنا ووٹ کاسٹ کر کے گئے نیں۔ اوہناں نے ایتھے جیہڑے ووٹرز آ، اوہناں نوں وی ایہہ امید دتی ہے کہ اوہناں دے جیہڑے وی مسائل ہے، اوہناں نوں جلد از جلد حل کیتا جائے گا۔ اس توں علاوہ ہلے تک زیادہ رش سانوں دیکھن نوں نہیں ملیا۔ اتوار دا روز ہے تے گرمی وی ہے، اج خاصی گرمی وی پے رہی ہے تے لاہوری آہستہ آہستہ ہو سکدا ہے 12-1 وجے نال گھروں باہر نکلن تے اپنا جیہڑا ووٹ ہے اپنے من پسندیدہ امیدوار نوں پاندے ہوئے نظر آن۔ فی الحال جیہڑا اگر پلڑے دی گل کیتی جائے تے فی الحال دوناں پاکستان پیپلز پارٹی تے پاکستان مسلم لیگ نون آپس وچ سانوں ٹکردے ہوئے نظر آ رہے ہیں۔ دوناں دا پلڑا بھاری ہے تے ایہہ پولنگ دا عمل صبح 8 وجے شروع ہونا سی، 8 وجے سانوں پولنگ دا عمل شروع ہوندا نظر نہیں آیا، ووٹرز دی تعداد سانوں نظر نہیں آئی، لیکن فی الحال جیویں جیویں ٹائم گزرے اوہدے نال نال ووٹرز سانوں آندے ہوئے نظر آ رہے ہیں۔ 8 توں لے کے شام 5 وجے تک دا پولنگ دا عمل جیہڑا ہے اوہ جاری رہے گا۔ شام 5 وجے توں بعد جیہڑا ہے اوہ سانوں نتیجہ سامنے آئے گا۔ کیہدا پلڑا بھاری ہوندا ہے، کون شکست کھاندا ہے، ایہہ تے شام 5 وجے توں بعد ہی پتہ چلے گا۔ جی۔ عمارہ خان، پولنگ سٹیشناں اتے سیکیورٹی دی کی صورتحال ہے؟ پہلے مرحلے وچ کئی حلقیاں وچ اسیں تصادم ویکھیا تے فائرنگ وی ویکھی۔ ہن تسیں کی سیکیورٹی دے جو انتظامات ویکھ رہے ہو آس پاس؟ جی بالکل، اگر سیکیورٹی دی گل کیتی جائے تے ایتھے چاروں اطراف جنے وی لاہور دے پولنگ سٹیشنز بنائے گئے نیں، اوتھے پولیس اہلکار دی بھاری نفری تعینات کیتی گئی ہے۔ میں اس time Lahore college for women university دے باہر موجود ہاں۔ ایتھے میرے چاروں اطراف تے پولیس جیہڑی موجود ہے، تاکہ اگر کوئی وی ایسی گہما گہمی ہوندی ہے یا کوئی وی ایسی نازیبا حرکت ہوندی ہے تاں فوری طور تے اوہدا نوٹس لیا جائے۔ فی الحال پولیس ایتھے موجود نیں تے شام تک جنی دیر تک انتخابات دا رزلٹ نہیں آندا، پولیس دی بھاری نفری ایسے طرح تعینات رہے گی۔ عمارہ خان، لاہور توں لگ بھگ کتنے ووٹرز ہون گے جو اپنا حق رائے دہی استعمال کرن گے اج؟ جی بالکل، میں تہانوں پہلے وی دسیا کہ لاہور دے وچ کل ووٹرز دی تعداد جیہڑی ہے اوہ 6700 ہے، تے جیہدے وچ جیہڑا ہے زیادہ تر خواتین ووٹرز سانوں نظر آ رہیاں، کیونکہ میں گل کیتی ہے کہ جدوں جیسے جیسے ووٹرز آنا شروع ہوئے، اوہدے وچ زیادہ تر خواتین سانوں نظر آئیاں تے خواتین اپنا حق رائے دہی استعمال کرن گیاں۔ تے جیہڑی اسی خواتین نال گل کیتی تے اوہناں دا ایہی کہنا سی کہ اوہناں دے جیہڑا سپورٹ ہے، اوہناں دے جیہڑے امیدوار ہے، اوہناں حلقہ LA 34، یعنی کہ جیہڑا ایتھے پاکستان پیپلز پارٹی تے پاکستان مسلم لیگ نون، اوہناں دی سپورٹ جیہڑی ہے اوہ پاکستان پیپلز پارٹی دی طرف ہے۔ تاہم اوہناں دے مطابق ایہی کہنا سی کہ اوہناں دی جیہڑی پارٹی ہے، اوہناں دے جیہڑے امیدوار ہے، سانوں اوہناں توں بہت پرامید نیں تے شام نوں پتہ چلے گا کہ کیہڑا امیدوار ہے اوہ بازی لے لیندا ہے۔ امارہ خان، دھاندلی دے حوالے نال اگر گل کریے تے انتظامات اس واری چنگے کیتے گئے نیں؟ کنے پولنگ سٹیشنز اتے کنے سیکیورٹی اہلکار تعینات ہے؟ جی بالکل، اگر پولنگ سٹیشن دی تیاری دے بارے وچ گل کیتی جائے تے ایتھے میرے پچھے دیکھ سکدے ہو تسی کہ پولنگ ایجنٹس بیٹھے ہوئے نیں۔ جیسے جیسے ووٹرز آ رہے نیں، اوہ اوہناں نوں اپنے ٹکٹ نمبر دے کے اندر بھیج رہے نیں۔ پچھے پولنگ ایجنٹس واسطے وی ایتھے فی الحال ہلے تک کوئی وی سانوں اس طرح دھاندلی دا کوئی وی نظام ساڈے سامنے نظر نہیں آیا۔ دھاندلی ہوندی ہے، نہیں ہوندی، ایہہ تے بعد دی گل ہے تے آخر تے جدوں نتیجہ سامنے آئے گا، اودوں پتہ چلے گا۔ تاہم سیکیورٹی دی گل کیتی جائے تے سیکیورٹی دے انتظامات فی الحال تک تے سخت نظر آ رہے ہیں۔ بھاری نفری تعینات کیتی گئی ہے۔ جی ٹھیک ہے امارہ خان، تہاڈا بہت شکریہ۔